عقیدے تو بغیر عمل نفع دیندا ہے تے پھر تے قرآن و حدیث دے وچ کافراں مشرکاں دے عمل دا بیان آیا پیا ہے۔ مکے دے مشرک لوگ ایک پاسوں 360 بتاں دی پوجا کردے سن تے دوسرے پاسوں حال اے سی بھئی جڑے حاجی آوندے سن انہاں نو کھانے کھلاندے سن، انہاں نو پانی پواندے سن، حرم مکہ دی صفائی کردے سن، جھاڑو دیندے سن۔ دسو یار کعبہ معظمہ دی خدمت تو چنگا عمل کوئی ہو سکتا ہے؟ تیرے میرے ارگا تے اتھے مسجد مدرسے دے صحن دے وچ جھاڑو دے کے اپنے واسطے نیکی کماوے، کیوں؟ یہ بھی اللہ تعالیٰ جل شانہ دے گھر نے، اتھے بھی رب جل شانہ دے کلام دی تلاوت ہوندی ہے۔ جے اگر اساں مسجد دی صفائی کر کے تے نیکی کماویے وہ ساڈی نیکی ہے تے نیکو کاراں دے وچ پھر وڈے نیک تے او ہوئے نا جڑے کعبہ معظمہ دی صفائی کرن، جڑی ساری مسجداں دا قبلہ تے کعبہ ہے۔ رب العالمین جل شانہ نے فرمایا، پہلا جڑا حکم سورہ بقرہ شریف جیسے لے شروع ہوندی ہے، پروردگار فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ مولا سونا فرماؤں ہے ذالک الکتاب، اے کتاب قرآن مجید فرقان حمید، لا ریب فیہ، یہ دے وچ کوئی شک نہیں، یہ دے وچ کوئی گھتی نہیں، یہ دے وچ کوئی ادھر ادھر دی گل نہیں۔ فرمایا ھدی للمتقین، ہدایت ہے جے متقین واسطے، رب تو ڈرن والیاں واسطے، پرہیزگاراں واسطے ہدایت ہے قرآن، پرہیزگاراں واسطے ہدایت ہے قرآن۔ اے پروردگار جل شانہ نے اے پہلی آیت ادھر سورہ فاتحہ تو اگر شروع ہوئے تے اتھے بھی الحمدللہ رب العالمین، اس آیت نے وچ بھی عقیدہ ہے کہ رب ساریاں جہاناں دا پالن والا ہے، الرحمن الرحیم، او مالک رحمان بھی ہے تے رحیم بھی ہے، مالک یوم الدین، او یوم الدین قیامت دے دن دا مالک ہے جے ایاک نعبد و ایاک نستعین، ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھ سے ہی مدد مانگتے ہیں۔ اے ان عبادت کرنے والی گل بعد چاہیے، لیکن پہلے عقیدہ آیا ہے، پہلے رب العالمین دی توحید مولا سونے جل شانہ اس دی صفات عالیہ دے متعلق عقیدہ آیا ہے، لہذا عقیدہ فاتحہ وچ بھی پہلے تے عمل بعد چاہیا ہے۔ یہ نہیں سورہ بقرہ شریف دے وچ بھی مولا سونے نے قرآن دے متعلق عقیدے دا بیان فرمایا ہے، ھدی للمتقین، یہ متقین دے واسطے، ڈرن والیاں دے واسطے، پرہیزگاراں دے واسطے ہدایت ہے، اے ہدایت ہے متقین دے واسطے۔ اگو مولا سونا فرماؤں ہے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون، او لوگ جڑے ایمان لے آئے، ایمان بالغیب رکھن والے لوگ، یعنی غیب تے ایمان لے آئے۔ غیب کون؟ او غیب الغیب ذات رب دی، تے او دی طرفوں آن والا کلام او بھی غیب، تے اس دا بھیجے گئے تمام نبی رسول تے پھر سید الانبیاء خاتم النبیین صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ بھی غیب دیاں خبراں رکھن آلے، یعنی اس غیب الغیب دیاں بھی خبراں رکھ دینے کہ اس غیب الغیب دے غیب کلام دا علم بھی جڑا رب عطا فرماؤں دا اس دیاں خبراں بھی۔ اے پھر دے ہوندے نا جڑے بسترے بوریاں بن کے لوکاں دے بوئے بوئے تے پھر جسلے کو انہاں دے نال ٹر پوے تے ہولی ہولی چار دیاں بعد انہوں آکھدے بھائی جناب وال سکھا دے غیب کی خبر صرف اللہ کے پاس ہے، کسی اور کے پاس ماننا یہ تو شرک ہے۔ میں آکھا جھلیا وہ غیب الغیب ذات ہے۔ ادھر ویکھیا جی میں سوکھا جہا جواب تانوں سمجھانا، جے اگر کوئی انج دا تانوں آکھے بھئی نبی کول علم غیب کوئی نہیں تے تساں آکھنا ہے بدبختہ اے دس بھئی رب غیب ہے کہ نہیں؟ رب غیب ہے کہ ہن مننا پوسی بھئی وہ غیب ہے تے جے او غیب الغیب ہے تے انہوں پوچھ رب دی خبر، رب دا علم رسول اللہ نو ہے کہ نہیں؟
جے جواب نہ دے تو انہوں آخ کوڑیا جے نبی کولے ہی رب دا علم کوئی نہیں تے پھر بتاں دی پوجا رام رام کر کے کر، پھر وحدہ لا شریک دا علم تے تینوں ملیا رسول کو تے جے مان جاوے بھئی ہاں رب دی خبر تے رب دا علم حضور کولے ہے تے انہوں آخ جاہل ساریاں تو وڈی غیب ذات او تے رب دی ذات ہے تے جے رب دا علم رسول کولے ہے تے پھر دنیا وچ ہور کیڑا رب تو وڈا غیب ہے جڑا رسول کولے لکیا ہوا ہے بس فرق اتنا ہے کہ رب جل شانہ نے اپنا علم اپنے نبیوں نو عطا فرمایا ہے، او غیب ذات نے اپنے غیب دا علم اپنے نبیوں نو عطا فرمایا ہے، اور باقی جڑے غیب نے انہاں دا علم بھی آدھے نبیاں رسولاں نو عطا فرماوندا رہیا، لہذا رب دے دتے نال نبی جان دے ہوندے نے، رب دے متعلق نبی او جان دے نے رب دے علم دے نال، تے ایویں ہی مخلوق دے متعلق بھی نبی جان دے ہوندے نے، غیبی مخلوق دے متعلق بھی نبی جان دے ہوندے نے رب دے دسن نال تے رب دے علم دیون نال۔ یہ ہن ایمان بالغیب کیے عقیدہ، یؤمنون بالغیب، ایمان بالغیب کیے عقیدہ، پہلے عقیدے دی گل ہے تے پھر یقیمون الصلاۃ، وہ نماز قائم کردے نے، ویؤتون الزکاۃ، وہ زکات دیون والے نے۔ پروردگار نے پہلے عقیدے دا بیان فرمایا ہے پھر عمل دا بیان فرمایا ہے۔ یہ گل جیسے ذہن چ پکی تے نقش ہو گئی کہ عمل چنگا اسے قبول ہونا ہے جیسے عقیدہ بھی چنگا ہوئے، عمل چنگا قبول اسے ہونا ہے جیسے عقیدہ بھی چنگا ہوئے۔ ہون آدھرا واپس لوٹنے اس گل وال جڑی آیت مبارک خطبے وچ پڑھی ہے، پروردگار فرماوندا ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ پروردگار دی او ذات جس پیدا فرمایا موت نو تے حیاتی نو، لیبلوکم کیوں پیدا فرمایا؟ تاکہ تانوں ضرور بھی ضرور آزماوے، تانوں آزماوے، تہاڈی آزمائش تہاڈا امتحان لوے۔ ایکم تہاڈے وچوں کون ہے احسن عملا، جڑا چنگے عمل کردا ہے، جڑا گھنا چنگا عمل کردا ہے تہاڈے وچوں کون ہے؟ کیا مطلب ہے؟ پروردگار جل شانہ او ایمان لیان والیاں وچوں بھی آزمائش کردا ہے کہ ایمان والیاں دے وچوں ہون کیڑا ہے جڑا بہتا چنگا عمل کردا ہے، کیڑا ہے جڑا گھٹ چنگا عمل کردا ہے۔ او مسلمانوں ذرا توجہ فرماؤ، حالے میں موضوع پورا شروع نہیں کیتا، حالے موڈھڑی گل پہ کرنا تاکہ تانوں سمجھ آ جاوے جو کس دے ایصال ثواب واسطے آئے جے۔ پروردگار فرماؤندا ہے تاکہ تانوں آزماوے کون تواڈے وچوں چنگا عمل کردا ہے۔ ادھر ویکھنا سنگیا ہن چنگے عمل کیڑے ہوندے نے، کیڑے کیڑے چنگے عمل ہوندے نے۔ ادھر ویکھ نماز پڑھنا ہے چنگا عمل ہے، روزہ رکھنا ہے چنگا عمل ہے، عبادت کرنا ہے چنگا عمل ہے، لوکاں نال حسن اخلاق رکھنا ہے چنگے اعمال نے، لوکاں دی خدمت کرنا، لوکاں نوں جناب انہاں دیاں ضرورتاں پوریاں کرنا، انہاں دے کم آਉਣਾ ہے چنگے عمل نے۔ لیکن انہاں ساریاں چنگے عملاں دا سردار سید الانبیاء علیہ التحیۃ والثناء سرکار فرماؤندے نے، فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ خیرکم تواڈے ساریاں وچوں چنگا من تعلم القرآن، جڑا قرآن سکھاوے، سکھاون عمل ہے، جی دے بیٹھے ہو، قرآن سکھاون اے عمل ہے تے اے اعلی عمل۔ ادھر ویکھو سارے ہی چنگ جتنیاں اچھائیاں نے ہر کسی نے اپنے اپنے درجے دی اچھائی کیتی، نماز پڑھنا اچھا عمل، روزہ رکھنا اچھا عمل، لیکن قرآن سکھاون ساریاں تو اچھا عمل۔ کیوں؟ کیونکہ قرآن سیکھے گا تے نماز آوے گی، روزہ آئے گا، زکات آوے گی۔ وہ اگر قرآن سیکھے گا تے اخلاق آون گے، قرآن سیکھے گا تے حقوق دا پتہ لگے گا، وہ تے عمل ہوئے گا۔ لہذا ایک ہے عمل نیکی دا کرنا، ایک ہے اس نیکی دا عمل کرن دا وال سکھاونا تے نیکی دا عمل دسنا کہ اے نیکی ہے۔ لہذا قرآن
سکھن تے سکھاون دا مطلب کیا ہے؟ وہ پورا دین اسلام سکھن تے سکھاون ہے۔ لہذا جڑا بندہ اسلام سکھن تے سکھاون دا کم کردا ہے، سید الانبیاء تاں فرمایا ہے کہ ساریاں وچوں چنگا عمل اسے دا ہے تے چنگا بھی، کیونکہ او دا عمل وہ وڈا ہے کس حوالے نال؟ کیونکہ او دا عمل وہ باقیاں دے واسطے نیکی دا رستہ ہموار پہ کردا ہے، باقیاں دے واسطے وہ رستہ بنا رہا۔ لہذا اے اعلیٰ نیکی دا عمل جڑا لوکاں واسطے الٹا نیکیاں دا رستہ کھول دے وے، اے وڈا عمل ہے۔ ادھر میرے ال تکو، قبلہ حافظ صاحب مرحوم دنیا تو انتقال فرما گئے، لیکن اے دسو تواڈے علاقے دے وچ کی کردے رہے ہو؟ مدرسہ بنایا، قرآن پڑھا دے رہے کہ میں غلط گل پہ کرنا میاں، تو پھر کیوں میں چپ چپ بیٹھے ہو؟ جی میں دیگ نو دم دیتا ہوئے تو ساہ باہر نہیں نکلتا، تسی کڑ لو تھوڑا جا ساہ۔ ساری زندگی جس بندے نے اللہ دے کلام دی خدمت کی تھی، تعلیم و تعلم، قرآن پڑھیا، قرآن پڑھایا، قرآن پڑھیا، قرآن پڑھایا، جس ساری زندگی، یا انج سمجھو بھئی زندگی دا پہلا حصہ قرآن سکھانے چلایا تے پچھلی ساری زندگی قرآن سکھاوانے چلا دیتی، میں نے دسو تے صحیح ذرا اس بندے دا رب دی بارگاہ دے وچ کیا مقام ہوئے گا جڑا ساری دنیا نو اس قدر نیکیاں دے رستے اتے لاندا رہیا تے قرآن سکھدا تے سکھاندا رہے گا۔ ادھر تکو ایک ہے ساڈا کسے بھی بندے دے دعائے مغفرت دے واسطے جانا تاکہ رب کریم اس نو بخش چھوڑے، یہ اچھا عمل ہے، اساں آئے بیٹھے ہیں۔ لیکن بعض لوگ ایسے ہوندے نے جڑے فوت ہومن والے میرے ارگے گناہگار ہوندے نے، جس جڑے کوئی تواڈے ارگا مومن دعا چا کردا ہے تے پروردگار جل شانہ او گناہگار نو بخش دیندا ہے۔ لیکن کئی واراں اے جا ہوندا ہے کہ نیکاں لوگاں دی دعا وچ شامل ہو کے تے اے دعا وچ شامل ہومن والا ہی بخشا جاتا ہے۔ ہر واری دی گل نہیں پہ کردا، کئی واراں انج ہوندا ہے کہ بندہ کسے نیک دی دعا واسطے آوندا ہے، کسے نیک دے نال نیکی کردا ہے، کسے نیک نال بھلائی کردا ہے تے اس بھلائی دی وجہ تو مولا سونا او اس دا ہی بھلا فرما دیندا ہے تے اس دی خیر فرما دیندا ہے۔ یعنی کیا مطلب ہے؟ دعا واسطے اساں حاضر ہوئے ہیں ایسے مرد دی، ایسے خدا دے بندے دی مغفرت اور ایصال ثواب دی نیت لے کے جڑا خود ساری زندگی او نیکی کردا رہیا، نیکی کراوندا رہیا، علم قرآن دا پڑھدا گزار دیتی یا پڑھاوندیاں گزار دیتی، ہن او ہے ساڈے معاشرے دے لوکاں وچوں خیر والا تے بھلائی والا۔ جدوں اساں او دے واسطے دعا لئی حاضر ہوواں گے تے نتیجہ کیا نکلے گا؟ نتیجہ یہ نکلے گا کہ ہو سکدا ہے پروردگار جل شانہ ساڈا او دے واسطے دعا کرنا او انج ساڈے واسطے برکت والا بناوے کہ مولا سونا فرماوے اچھا وہ تے میرا بندہ ہے سی، او دی تے میں بخشش کاری دیتی، لیکن نال جے تساں او دے واسطے دعا پہ کر دیو تے تہاڈی بخشش کر چھوڑ۔ انج ہوندا ہے مالک جو ہویا وہ رب العالمین جو ہویا، اجیب دعوت الداعی اذا دعان، جسے بندہ دعا کردا ہے تے رب سونا اس دی دعا نو قبول فرمان والی ذات ہے، اس دی دعا نو قبول فرماوندا ہے۔ ہن ادھر ویکھ کئی وارا انج ہوندا ہے، میں مثال دے کے گل سمجھاؤنا۔ ادھر ویکھ سید عالم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دی حدیث مبارک آپ دا فرمان ہے، فرمایا کہ بچہ نابالغ اگر فوت ہو جاوے تے اس دی اللہ تبارک و تعالی جل شانہ مغفرت فرما دیندا ہے۔ ادھر تک میرے ال ذرا تکنا، نابالغ بچہ بے عیب جس جرم نہیں کیتا، نابالغ دو قسم دے ہوندے نے، ایک تھوڑا اس عمر نو پہنچ جاون کہ جسے وہ شرارتاں تے عادتاں کرن لگ جان، پھر اگر وہ غلطی کرن تے شمار نہیں ہوندا، گنیا نہیں جاندا۔ لیکن ایک ہے وہ بچہ جڑا حالے چلن پھرن بھجن نسن تے گناہ کرن دے قابل ہی وہ بے عیب ہوندہ ہے، معصوم انہوں نہیں کہہ سکتے، لیکن بے عیب ہوندہ ہے اس واسطے کہ حالے او دے کولے جرم کرن دی طاقت ہی نہیں ہوندی۔ لہذا ادھر ویکھن جیسے لے او والا بچہ فوت ہو جاوے بھاویں کسے کافر دا ہی بچہ کیوں نہ ہووے، اللہ کریم اس نو بخش چھوڑے گا۔ کیوں؟ کیونکہ وہ نابالغ ہے تے اس نے جرم بھی کوئی نہیں کیتا، نابالغ ہے، اگر جرم کردہ رہا تے رب سونا اس نو معاف فرما دیندا ہے۔ کیوں؟ کیونکہ حالے او دے وچ عقل پوری نہیں سی، سمجھ پوری نہیں سی، تے او دے والدین جو کفر یا جو شرک کردے رہے، جو بت پرستی کردے رہے، او دے والدین کردے رہے، او آدھے جرماں دا حساب دین گے، لیکن ان والے عقل پوری نہیں سی، اس واسطے رب او دے گناہاں نو بھی معاف۔
لیکن اگر ہووے بچہ مومن دا تے سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی دوسری حدیث مبارک دا مفہوم ہے، حضور فرماؤندے نے کہ مومن دا بچہ جڑا چھوٹی عمریں فوت ہویا او تے بخشا ہی جائے گا، لیکن نال او جدوں قیامت دے دن رب دی بارگاہ وچ حاضر ہوے گا تے اپنے والدین دی شفاعت کرے گا، اپنے والدین واسطے رب دی بارگاہ وچ دعا کرے گا، انہاں نوں بخشاوے گا۔ ہن توجہ میرے حال، والدین دی شفاعت کراون والا بچہ مسلماناں دا جدوں بچپن وچ فوت ہویا، نابالغی دی عمر وچ فوت ہویا تے اپنے والدین دی بخشش کرواندا ہے، تے ہن اسے ہی بچہ جڑا نابالغ فوت ہویا تے آپا جاننے ہاں جنازے دے اوتے تے جنازے دے وچ آپا اودے واسطے دعا منگنے ہاں کوئی نہیں۔ بچہ فوت ہوئے، اللہم اجعلہ لنا فرطا واجعلہ لنا اجرا وذخرا واجعلہ لنا شافعا ومشفعا، دعا منگنے ہاں۔ ادھر ویکھنا سنگیا، بال فوت ہویا ہے، او دے جنازے وچ گئے، او دے واسطے دعا کیتی، ہن اے بچہ تے رب دی بارگاہ وچ پہلے ہی مغفور ہے۔ سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے دسیا، میں اس بچے دی گل پہ کرنا جڑا جرم کرن دی اہلیت نہیں رکھدا، بالکل چھوٹا ہے، بالکل بچہ ہے، او جڑا جرم کیتا ہی نہیں او دے واسطے دعا پہ کرنے ہیں، لیکن پروردگار جل شانہ اس بچے مرحوم دی جڑا مغفور ہے او دے دعا کرن والیاں واسطے بھی، او دے جمن والے ماں باپ واسطے بھی اس بچے نو بخشش دا سامان بنا دے دے۔ او سنگیا بچے نو ضرورت تے نہیں سی، بخشیا ہویا پہلے ہی ہے، او دے کولے کوئی جرم ہے نہیں، کوئی بدکاری نہیں کیتی، مولا سونے دی بارگاہ وچوں ہے سی بخشیا ہویا، لیکن دعا کرن والیاں دے واسطے او اجر دا باعث بن جاندا ہے۔ لیکن جڑا مومن بندہ ہووے، پروردگار دی بارگاہ وچ ڈرن والا، جھکن والا، نیکی کرن والا تے نیکیاں کرن والیاں دا سردار، کیا مطلب ہے؟ او قرآن دی تعلیم لین والا یا قرآن دی تعلیم دین والا، سکھن والا تے سکھان والا ہووے، پھر او دی دعا واسطے اگر لوگ جمع ہو جاون، پروردگار اسے دعا واسطے آن والے دے ہی مغفرت دا سبب بنا سکدا۔ اللہ نعرہ رسالہ، نعرہ تحقیق۔ کیوں نہ ہوئے کہ اساں بھی اسے راہ اتے لگیے جڑے راہ اتے چلن والے لوگ ساڈے تو بہتر بندے نے۔ وہ سیاستدان آخدے نا وڈی سوچ رکھو، وڈی سوچ رکھو تے ترقی والے پاسے چلو، انہاں دی ترقی تے انہاں دا معیار ہو رہے، لیکن اسلام دی سوچ تے اسلام دا معیار او ہو رہے کیویں؟ انہاں دی وڈی سوچ تے ترقی اے دے وچ ہے کہ بندہ ٹکر پانی اسیدہ لون لگ جاوے، نال او دے کولے چار آنے بعد دعاون تے عیاشیاں، بدماشیاں، بے حیائیاں، برائیاں کرن لگ جاوے، اے دا نام ہے انہاں دی ترقی۔ لیکن اسلام دا معیار او الگ کیویں آ؟ اسلام آکھدا ہے او جھلیا چھوٹی سوچ اے دا نام ہے کہ بندہ صرف دنیا واسطے سوچدا رہ جاوے، وڈی سوچ تا اے دا نام ہے کہ بندہ اپنی قبر دی بھی سوچے، اپنی حشر دی بھی سوچے، اپنے جنت والے ٹھکانے دی بھی سوچ لگے۔ وڈی سوچ تے دا نام ہے۔ ہن نیکی، او جٹو میں تواڈے نال دا سادہ زبان والا بندہ تے میں تواڈی طبیعت تو بھی واقف ہاں، میں دریا دی بلا مینوں بھی سمجھ آوندی پئی ہے بھی تسی کی کردے پئے ہو، جے تھوڑا جہا اورا بس ہو تے میں نہیں تے ڈانگاں نال میں سیدھا کر لینا، پیر میں غصے والا بھی ہنے۔ ہاں اے نہ سوچیا بھئی خبرے پیر بس آیا ہے بھئی ہمیں تقریر سنا کے ٹر جاسی، میں تو غصے والا، میں تو غصے نال سیدھا بھی کر لینا، تے اتوں آکھدے نے ساڈے علاقے والے آوندے نے بابا تواڈیاں دعاواں گھٹ لگدیاں تے بد دعاواں گھڑیاں لگدیاں۔ میں تانوں بد دعا دیون نہیں، دعا دیون آیا بیٹھا، لگ سی تے گھٹ تانوں پر لگ جاسی جے اورا منہ کر سو تے اچھی آکھو سبحان اللہ۔ آئے آدھے انہیں ویکھنا تے میری گل سننی ہے، آپس وچ گپ شپ نہیں لاونی، کیونکہ میں زیادہ دیر تہاڈا سر کوئی نہیں کھاونا، میں تھوڑی دیر تانوں گل سناونی ہے تے اکو گل جڑی ہے وہ بنیادی سمجھا کے اجازت لے لینی۔ بولو ذرا ذوق نال سبحان اللہ۔ ہن وڈی سوچ کیڑی شے دا نام ہے؟ وڈی سوچ اس شے دا نام ہے کہ بندہ اپنی آخرت دی فکر کرے، اپنی قبر، اپنی حشر، اپنی جنت دی فکر کر لوے۔ جے بندہ او دے وچ کامیابی لے لوے تے ہون بندہ ترقی والا ہو گیا، ہون بندہ کامیاب ہو گیا، ہون بندہ عزت والا بن گیا۔ تے جے دنیا تے پا لئی لیکن قبر بھیڑی ہو گئی، او میں جو پولیس والا بن جاندا تے اوتھے چوک وچ کھڑو تے رشوت لیندا، کسے تے ظلم کردا، کسے دے گھر وچ وڑدا، کسے دے بے پردگی کردا، کسے دے جناب ظلم کردا۔ دنیا وچ تے ہو سکدا ہے مینوں 4 ٹکے لب کے تے میں تکڑا بن جاندا تے میں اپنی عیاشی والی زندگی گزار لیندا، لیکن قبر وچ جے چھتر پین تے مینوں کی فائدہ ہے جا پولیس والا بنے دا؟
ਉਹ ਮੈਂ ਜੋ ਜੱਜ ਬਣ ਕੇ ਤੇ ਲੋਕਾਂ ਦੀ ਹਕੂਮਤਾਂ ਦੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ ਦੇ ਫੈਸਲੇ ਕਰਨੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ, ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਮੈਨੂੰ 4 ਰੁਪਏ ਤੇ ਲੱਭ ਜਾਂਦੇ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ 4 ਰੁਪਈਆ ਲੈਣ ਦਾ ਮੈਨੂੰ ਕੀ ਫਾਇਦਾ ਜੇ ਕਬਰ 'ਚ ਛਿੱਤਰ ਪੈਣ ਪਏ ਬਈ ਤੂੰ ਨਾ ਮੁਰਾਦਾ ਜ਼ੁਲਮ ਦੇ ਫੈਸਲੇ ਕਰਦਾ ਰਹੀਆਂ, ਕੁਫਰ ਦੇ ਫੈਸਲੇ ਕਰਦਾ ਰਹੀਆਂ, ਬੇਹਯਾਵਾਂ ਦੇ ਹੱਕ 'ਚ ਫੈਸਲੇ ਕਰਦਾ ਰਹੀਆਂ, دین ਦੇ ਖਿਲਾਫ ਫੈਸਲੇ ਕਰਦਾ ਰਹੀਆਂ, ਸਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਖਿਲਾਫ ਚੱਲਦਾ ਰਹੀਆਂ। ਹੁਣ ਉਸ ਵੇਲੇ ਜੇ ਛਿੱਤਰ ਪੈਣ ਤੇ ਮੁੜ ਮੈਨੂੰ ਇਹ ਜੇ ਦੁਨੀਆ ਦਾ ਕੁੱਤਾ ਬਣੇ ਦਾ ਕੀ ਫਾਇਦਾ। یہ چھوٹی سوچ ہے جنہوں سیاستدان وڈی سوچ بنا کے پیش کر دیں نا، یہ انتہائی چھوٹی تے گھٹیا سوچ ہے، یہ کوئی سوچ نہیں، یہ ترقی کچھ بھی نہیں۔ اصل سوچ وڈی تے لمبی تے کامیابی والی سوچ کے لیے کہ آخرت رب کامیاب چا کرے، اور یہ ہوئی سوچ سید الانبیاء علیہ تحیت و ثنا نے آدھے امتیاں دی بنائی ہے۔ جی دے بیٹھے ہو بس ہے گل تو ہم سمجھانی ہے تے اجازت لے لینی ہے۔ کیڑی سوچ؟ دنیا سوکھی لگے یا اوکھی لیکن آخرت چنگی بن جاوے، سید الانبیاء پاک نے اے آڑی آدھی امت دی سوچ بنائی ہے۔ جی دے بیٹھے ہو تاں کر کے سید الانبیاء علیہ تحیت و ثنا سرکار نے تعلیم و تربیت کر دے ہویاں اپنے اصحاب پاک نو اس طرح نال جدوں بھی موقع ملنا تے آپ نے تربیت فرماؤنی، حتیٰ کہ آپ دی تربیت دی وجہ نال صحابہ پاک دے دل دے وچ دنیا دی نفرت پیدا ہو جانی، دنیا دی حقارت آ جانی، آپ دی نظر صحابہ دی نظر وچ دنیا حقیر تے ذلیل ہو جانی، رب العالمین دی آخرت تے جنت عظیم ہو جانی۔ ادھر ویکھنا سونیا اج تربیت آپ سرکار جڑی فرماؤندے سن انہاں وچوں ایک موقع تے مقام میں بیان کر دینا۔ ابن ابی دنیا دی روایت سید عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اپنے یاراں دے نال اپنے اصحاب دے نال آپ مدینے شریف دے وچوں بازار دے گزر رہے سن تے بازار دے باہر رستے دے اوتے کونے دے اوتے علاقے تے آنڈ گوانڈ دے لوکاں نے گند تے اروڑی لا چھڈی سی، جویں آپاں اپنی رہائشاں تو ذرا ہٹ کے اروڑیاں لا دینے گند پل جڑا گھر دا ہوے سٹنے باہر، انجی اوتھے مدینے شریف دے اس محلے دیاں لوکاں نے او باہر اروڑی لا چھوڑی سی تے اس اروڑی دے اوتے ایک بکری دا کچا بچہ حمل ہویا، بکری نو بکری سومن والی سی لیکن وقت تو پہلے ترو پئی، پہلے پھر سٹ دیتا، ہن او کچا بچہ او جناب مالک جڑا بکری دا مالک سی او دی بکری بچ گئی لیکن بچہ فوت ہو گیا، انہیں بکری دا او بچہ اٹھایا تے اروڑی تے سٹ چھڑیا سی۔ سید الانبیاء پاک سرکار دا گزر ہویا، نظر پئی اروڑی دے اوتے اس کچے بچے وال نظر پے گئی، پاک نبی سرور کھڑے ہو گئے، صحابہ بھی کھڑے ہو گئے، صحابہ نے ویکھیا جو سید عالم صلی اللہ علیہ وسلم دیاں نگاہاں تے نظراں کیڑے پاسے جا رہیاں نے، صحابہ بھی انہاں نظراں دا پیچھا کیتا تے انہاں دی نظر بھی پئی روڑی دے اوتے پئے ہوئے بکری دے اس مردہ تے کچے بچے ال، جدوں نظر پئی سارے صحابہ پاک او ادھر ویکھن کدے رخ مصطفیٰ ویکھن، سید عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار نے فرمایا اے میرے صحابہ مینوں جواب تا دیو، سونا حکم ہوے، فرمایا ایس بکری دے مردہ بچے، بکری دے مردہ بچے دی کوئی قدر و قیمت اے دے مالک دی نظر ایسی یا نہیں جڑا چکیا سو تے روڑی تے سٹ چھڑیا سو۔ صحابہ عرض کردے نے سونیا جے کوئی قدر و قیمت ہوندی تے روڑی تے کیوں سٹدا، اگر اے حلال ہوندا تے اگلے کھا پی لیندے، اگلے اینو روڑی تے نہیں سن سٹ دے، روڑی تے تائیوں تے سٹیا کہ کوئی قیمت نہیں، کوئی قدر نہیں۔ سید الانبیاء پاک سرکار نے جو فرمایا او دا معنی مفہوم ہے، حضور نے فرمایا اگر رب العالمین دی نگاہ دے اندر اس دنیا تے ایدی نعمت تے دولت تے مال متا دی قدر و قیمت اس بکری دے مردہ بچے جتنی بھی ہوندی تے پروردگار نے کافرانو کوئی نہیں سی دینی۔ یعنی یہ دنیا ایسی مردار ہے، مردار تو بھی بدتر ہے کہ اگر بکری دے مردہ بچہ جڑا روڑی تے سٹیا پیا جے اونی بھی قیمت جنی دے مالک دی نظر وچ اس بچے دی قیمت ایسی جے اونی بھی قیمت دنیا دی رب دی نظر وچ ہوندی تے رب کدی آدے دشمناں نو تے کافراں نو تے انہاں نو رب انہاں نو دیندا جڑے او دے قدردان بندے ہوندے۔ کی مطلب ہے کہ رب جل شانہ دی نظر مبارک وچ نگاہ قدرت اس دی اتنی بھی اوقات او دنیا جڑی آپا کٹھی کرنا واسطے لگے پے ہیں نا، دنیا آنی چاہیے انج بھی کر لو انج بھی کر لو او بھی کر لو اے بھی کر لو یہ بھی کرو وہ بھی کرو، دنیا دے سکھ لو دنیا دی نعمتاں لو دنیا دے سکون لو، اے چکر نے جڑے پے ہیں آپا لوگ اے دی اینی بھی قدر
باغ السلطان تاں کر کے اس دنیا دی اخیر اس دنیا دی اوقات بیان کردیاں فرماؤندے نے فرمایا اے دنیا رن حیض پلیتی پلیتی اے دنیا رن حیض پلیتی و یارو کیتی مل مل دھوندے خو دنیا پچھے اے لوک نمانے ہوئے دنیا پچھے اے لوک نمانے یارو ایک پل سکھنا سوندے او دنیا پچھے سے عالم فاضل تے میاں نکرے بے بے روندے پر جنہ چھڑی اے دنیا باہو باہو جنہ چھڑی اے دنیا باہو او تے تر بننے جا کھلوں دے زندہ باد اللہ تعالیٰ آپ کو صحت بخشے ادھر ویکھنا سونے ذرا توجہ دے نال گل نوں سننا پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم سرکار اس دنیا دی قیمت نو انسان دی نظر وچ گھٹایا ہے آخرت دی قیمت نو بدھایا ہے تاں کر کے انسان کامل انسان بندا ہے تاں کر کے انسان صحیح انسان بندا ہے تاں کر کے انسان اچھا انسان بندا ہے کیوں اگر دنیا دی قدر تے قیمت اے دے دل وچ آ جاوے تے پھر ادھر ویکھ کوئی قاتل بندا ہے کوئی ڈاکو بندا ہے کوئی چور بندا ہے کوئی رشوت خور بندا ہے کوئی جناب عالی او کیویں دا دجال بندا ہے کوئی کیویں دا کذاب بندا ہے دنیا دی قدر و قیمت اگر دل چا جاوے اس دنیا دے طلب کرنے دی خاطر اے پھر اپنا سب کچھ قربان کر دیندا ہے نہ اپنی عزت دی قیمت سمجھے نہ ایمان دی قیمت سمجھے نہ ماں پیو دی قیمت سمجھے نہ جان دی قیمت سمجھے کسے شے دی قیمت نہیں لیکن اگر آخرت دی قدر تے قیمت انسان دے دل چا جاوے تے پھر اسلے انسان دنیا نو حقیر تے ذلیل سمجھدا ہے پھر اسلے انسان اپنے ایمان دی قیمت نو سمجھدا ہے پھر اسلے انسان اپنی نیکیاں تے اپنے اچھے اخلاق دی قیمت نو سمجھدا ہے پھر اسلے انسان اپنے اچھے کردار دی قیمت نو سمجھدا آوے کیسے لے جدوں دنیا حقیر دی نظر چو جاوے ہن جیڑا کچھ بھی کرے گا وہ آخرت واسطے ہی کرے گا دنیا واسطے اس ویلے جے ٹکر کماؤندا ہے تے اس نیت دے نال جو میں آخرت واسطے نیکی کرنی ہے طاقت ہوئی تے میں پھر ہی نیکی کر سکاں گا لہذا تاں کر کے وہ کیا کردا ہے وہ پھر ہمت کردا ہے روزی کماؤندا ہے کھاون واسطے تاکہ کھاواں تے طاقت آوے تے رب دی عبادت لئی کھڑا ہوواں کھاواں تے رب العالمین دے دین واسطے اقدام کراں کھاواں پیواں تے رب العالمین دے دین واسطے طاقت حاصل کراں پھر اس ویلے او دا کھاون او ادھر ویکھ سنگیا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماوندے نے فرمایا جس دن دا پاک نبی دی بارگاہ وچ آیا ہاں اس نے دنیا نو ایڈا حقیر تے ذلیل سمجھ کے آیا کہ میرا کوئی بھی کم دنیا حاصل کرن واسطے نہیں ہوندا بلکہ اپنی بیگم کول اپنی منکوہا کول جانا بھی او میری خواہش تے شہوت واسطے نہیں ہوندا بلکہ رب رسول دی اطاعت واسطے ہوندا
پھر ساڈا جینا تے مرنا رب العالمین دے واسطے بن جاندا ہے او کوئی جینا مرنا جڑا پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے سبق اپنی امت نو سکھایا ہے رب دے قرآن دے نال پروردگار جل شانہ فرماوندا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ فرمایا اے حبیب فرما دے وہ بے شک ان صلاتی بے شک میریاں نمازاں بے شک میریاں نمازاں ان صلاتی و نسکی اور میریاں قربانیاں تے میرے اعمال جتنے بھی باقی دے و محیایا تے میرا جینا تے دنیا دے اوتے رہنا و مماتی اور میرا دنیا تو وصال کرنا تے دنیا تو ٹر جانا جنوں موت تساں آکھدے ہو للہ رب العالمین صرف اللہ رب العالمین واسطے ہے۔ میرا جینا بھی میرے رب واسطے میرا دنیا تو جانا بھی میرے رب واسطے میریاں نمازاں میریاں قربانیاں میرا عمل میرا ہر حرکت میرا ہر سکون وہ صرف اللہ رب العالمین واسطے ہے وے کیوں اس واسطے کہ دنیا دی اوقات تے انی کو رہ گئی یہ دنیا دی حیثیت تے اتنی تھوڑی رہ گئی کہ اس دنیا واسطے اساں نہ سکون گوارا کریے نہ کوئی عمل گوارا کریے وہ سید الانبیاء علیہ تحیت و ثنا نے سکھایا ہے فرمایا دنیا واسطے نہ کر بالکل نہ کر کیوں یہ دنیا مردار ہے وطالبها کلاب انہوں لبھان آلے تے طلب کرن آلے ہوتے نرے کتے نے فرمایا دنیا دے پیچھے نہ زور لا ہے ایمان نال دسو یار آپاں کیا کرنے ہیں جم دے بال نو 4 سالاں دا پھڑیا تے سکولے چ پایا کیوں جی تعلیم لوے گا تے پھر ہی کوئی نہ کوئی کماون جوگا ہوئے گا اچھا 4 سالاں دے بال آستے ابے نو فکر لگ گئی ہے بھائی کماون جوگا ہو سی تے کماون جوگا کدوں ہونا اس کوئی 16 18 20 سالاں دا جدوں ہو سی تے کماؤ سی اچھا جی تے ہن 4 سالاں دے کیوں دھکا دتا بھائی تاکہ کماون دا ول سکھ لوے ٹھیک ہے صحیح سکھے جا کے اسی کیڑا کوئی گل تو پھڑ کے روک دے پئے ہاں لیکن گل میں جڑی کرنا پیا او ذرا سن لینا بھئی 4 سالاں دے بال نو دھکا دتا 18 20 سالاں دا او اس قابل ہویا 25 سالاں دا جب کماون دے 21 سال بن گئے وہ 25 سالاں دے وچوں 4 چکٹ ہوتے باقی کتے رہ گئے 21 سال انہوں دھکا دیتی رکھے ہے بھائی تاکہ جا کماون دے لائق بن کماون دے قابل بن کی کماون ہے آکھ دنیا کماونی ٹھیک ہے صحیح ہن 25 سالاں دا ہویا تے ہن لائق بن گیا ہے ہن آکھ ہن نوکری لگ گیا جی کنے سال نوکری کرنی ہے آکھ 70 سال دا ہو سے تے ریٹائرمنٹ مل سی 25 تو 75 تائیں 50 سال کسے دی 40 سال کسے دی 30 سال سروس ایویں اون اتنے سال اس کیتی سروس ساری زندگی دے او ہن جڑی او دی 75 80 سال عمر سی اون دے وچوں اس نے 50 سال کمایا تے 50 وچوں 20 22 سال اس کماون دا ول سکھیا تے ساری لنگ گئی تے ہن جیسے ریٹائر ہویا تے نال ہی 2 4 5 سال بعد فرشتے ہوری بھی اپڑ پے اول تو پہلے لے جا سی وہ تو مالک دی مرضی ہے ہو سکتا ہے وہ ہو سکیا تھا مالک دی مرضی جے ہو پئی تو اس نے تو پہلے نوکری کرن جوگا ہی نہیں چھڑنا تے ہو سکتا ہے پہلے ہی روح چھک لوے مالک دی جو مرضی وہ دی جو دین ہے لیکن انہیں سال تک کمائی دنیا روزانہ دنیا واسطے کتنے گھنٹے ڈیوٹی کم از کم جڑی ڈیوٹی ہے وہ 8 گھنٹے ہے اپنے پاکستان جڑی چلدی پئی ہے کم از کم جڑے ڈبل شفٹ کردے ہیں اون دی مڑ 16 گھنٹے تے 12 گھنٹے بھی چلدی ہے لیکن جڑی کم از کم ڈیوٹی ہے سہولت والی وہ کہتی ہے 6 تو 8 گھنٹے 6 گھنٹے روزانہ دنیا کماون واسطے دتے سو تے ساری زندگی دنیا کماون واسطے دتی بیٹھا ہے بچپن 4 سالاں دا حال جم نہیں مکیا تے پہلے ہی اون پا دتا ہے اوتھے بھئی کماون واسطے ول سکھے تے مڑ کماوے ساری زندگی انہیں زندگی دا 60 65 70 سال دا عرصہ گزار دیتا دنیا واسطے یہ دس بھائی رب دی رضا کماون واسطے کتنا ایک زندہ رہیا ہے آخرت کماون واسطے کتنا ایک محنت کیتی ہے ایمان نال دسو یار تہاڈی نظر وچ قیمتی کیڑی ہے دنیا کے آخرت تے جے آخرت قیمتی ہونے اے دسو بھئی ایک کے 500 دا نوٹ ایک کے 1000 دا نوٹ قیمتی کیڑا ہے تے کماون واسطے وقت کدے تے زیادہ لگ سی 1000 والے تے لگ سی نا کیوں کیونکہ قیمتی ہے اے دا مطلب ہے قیمتی واسطے وقت گھنا لگ سی مشقت
تے جے تواڈی ساڈی نظر وچ ہوندی آخرت قیمتی تے مڑ اسی دنیا کتی کماون واسطے پھردے رہندے یا آخرت کماون واسطے انہاں وقت لاوندے؟ وہ 4 سالاں تو لے کے تے 60 65 70 سالاں تک انہیں ساری زندگی او لائیے دنیا کماون واسطے. دا مطلب ہے دی نظر وچ آخرت قیمتی نہیں، ایدی نظر وچ صرف دنیا قیمتی بن گئی ہے. یہ دنیا دار بنیا ہے 4 سالاں دا جدوں اماں ابے نے ٹوریا ہے نا تے اوتھے جا کے دنیا دا طالب بنیا ہے تے دنیا دے کماون دے لائق اکھ بندا پیا ہے. او جڑا دنیا کماون دے لائق اگلیاں بنایا ہے ایویں دا بنایا ہے بھائی ساری زندگی دنیا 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 کردا ہی مر جاوے، اس تو سوا کسے شے دا نہ سوچے. او جھلیا سید الانبیاء علیہ التحیۃ و ثنا دے صحابہ انہاں دے بچے او نال دنیا دا دھندا بھی کردے سن لیکن دنیا نو قیمتی سمجھ کے نہیں، وہ دنیا کماؤندے سن تے تاں وی اس واسطے کہ رب دے دین تے خرچ کردے. نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ تحقیق. پیر باخو سلطان تاں کر کے اس دنیا دی تحقیر تذلیل واسطے مثال دیندیاں بیان فرماؤندا اے دنیا ڈھونڈن والے کتے اوے ایویں در در پھرانی حیرانی ہڈی اتے ہوڑ تینا دا ہڈی اتے وہ جھگڑا انہاں دا تے ایویں لڑدیاں عماری وہانی ہو عقل دے کوتاہا سمجھ نہ جانا یارو پیون لون تے پانی خوبا جھون ذکری رب دے باہو باہو باجھوں ذکری رب دے باہو سبھو کوڑی رام کہانی اور سونے آئے درویخ تینوں بھی کھایا ہے جو دنیا دی اوقات کتنی ہے. اس فقیر جدے وصال تے جدے وصال ثواب واسطے اپاں حاضر ہوئے ہیں تینوں گل پہ سمجھاؤنا جو دی شان تے او دا مقام تے او دا وقار ذرا سمجھ کیوں او دا وقار بنیا وے. اساں ساری زندگی رہ گئے دنیا کماون واسطے اے کر لو تے او کر لو ڈنگراں دے گیٹے کٹو او وائی پٹو تے کرو یہ کرو وہ کرو او دنیا دی خاطر اساں محنت کردے رہ گئے. لیکن سوچنا حافظ نور محمد چشتی پہلے قرآن سکھدیاں وقت گزاریا وے پھر ساری زندگی قرآن سکھاؤں دیا وقت گزار گیا. اسی واسطے اوری زندگی دا مل پیا رب العالمین دی بارگاہ دے وچ. اسی واسطے او سنگیا ادھر ویکھنا اگر اج مدرسے دے واسطے اگر دین دے اس مرکز دے واسطے اگر تواڈے وچوں کوئی آن 4 روپے چندہ دیندا ہے تواڈے وچوں کوئی دانے دیندا ہے کوئی خدمت کردا ہے مدرسے دی اے اپنے آپ دے عمل نو وڈا نہ سمجھیا کر. کیوں ادھر ویکھ ذرا سمجھی گل نو او تو جن نے اپنا سارا وقت لایا وائی جُتی تے تو جڑا سارا وقت لایا محنت مزدوری تے پیسے کماون تے اس پیسے کماون دے وچوں تو جتنا کچھ کمایا ہی مثلا 100 من دانے ہوئے انہاں وچوں من 2 من 4 من تو چک کے کسے غریب نو دے دیتے یا مدرسے نو دے دیتے. اے وڈا عمل نہ سمجھ کیوں اس واسطے او جتنا وقت تو دنیا کماون تے لایا ہی او دے بدلے وچ جو کچھ ملیا وے او دا 5% بھی تو دین تے خرچ نہیں کیتا. لیکن کوئی ایسا فقیر بھی ہوندا ہے جڑا دنیا کماون نہیں جاندا او دنیا دے دھکے نہیں کھاندا صرف قرآن دی خدمت کردیاں زندگی گزار دیندا اے. او تیرے وقت نالوں او دا وقت زیادہ قیمتی کیونکہ تو دنیا کماون تے لایا انہیں رب مناون تے لایا.
اسی دنیا کماون واسطے اترے رہ گئے، لیکن وہ خدا دے فقیر وہ جنہ ساری زندگی اپنی راہ خدا تے خرچ کر دیتی، بھلا انہاں دیاں زندگیاں دے مقابلے وچ ساڈیاں زندگیاں دی کی اوقات ہے؟ ساڈا وقت گزریا ہے تے کی وائی جتی کردیاں، کاروبار کردیاں، محنت مزدوری کردیاں، لیکن یہ نہ سمجھی بھئی شاہوری تقریر وچ سانوں آکھ گئے بھئی اج تو بعد اسی یہ کام کرنا ہی نہیں۔ کی فائدہ مڑے کام کرتے شاہ جی اسی چھڑ دے پیاں؟ ادھر ویکھ سمجھ، تیرا یہ ہوئی عمل دنیا کماؤن والا تیرا عمل وہ نیکی بن سکتا ہے، وہ نیکی تیرا وہ ہوئی عمل بہترین بن سکتا ہے۔ کیسے لے؟ جدو دل دا یہ پختہ ارادہ کر لمیں کہ اگر میں دولت کماونی ہے، مال کماونا ہے، یہ رزق کماونا ہے، تو اس ارادے دے نال کما کہ میں اللہ دی اطاعت دے اتے اپنا مال ہی خرچ کرنا ہے، اپنی جان ہی خرچ کرنی ہے، اپنی اولاد ہی خرچ کرنی ہے، رب دے دین دی سربلندی آستے جیونا ہے، تے رب دے دین دی سربلندی آستے مر جانا ہے۔ اے نیت کر کے زندگی گزارنی تو شروع کر، جے ہن تو ٹپا مٹی اچ مار سے تے تیرا یہ ٹپا مٹی اچ مارنا مصلے تے بیٹھ کے نفل پڑھن والے دے برابر ہو جائے۔ سمجھ آ رہی گل دی یا کوئی نہیں؟ جدو تو یہ ارادہ کر لویں کہ میں زندگی رب دی رضا واسطے گزارنی ہے، تو جو کچھ کماندا پیاں رب دا حکم ہے کہ بیوی دے حقوق اینو کھانا دے، بچیاں نو پال، رب دا حکم ہے کہ ماں باپ دی خدمت کر، میں جڑا کماوندا پیاں رب دی تابعداری واسطے کماوندا پیاں، لہذا ہن جدو اے نیت بن گئی تے اس ویلے کی ہوے گا؟ ہن سود والا پیسہ نہیں لوے گا، کیونکہ رب دی تابعداری تے سود دے خلاف ہے، سود دے وچ رب دی نافرمانی ہوندی ہے، تابعداری ہن رشوت نہیں لوے گا، کیوں؟ اس واسطے کہ رب دی تابعداری رشوت لینا نہیں بلکہ رشوت تو نفرت کرنا ہے۔ ہن ظلم نہیں کرے گا، چوری نہیں کرے گا، ڈاکہ نہیں مارے گا، زیادتی نہیں کرے گا، کسی دا حق کھوے گا نہیں، کیوں؟ کیونکہ پتہ ہے جدوں میں جیونا رب دی رضا واسطے ہے تے پھر رب دی رضا وہ انہاں بد عملیاں وچ نہیں بلکہ حلال رزق کماون وچ ہے۔ ہن جتنا حلال رزق واسطے وہ محنت کرسی، پروردگار او دی ہر ایک محنت دے بدلے اونوں اجر عطا فرماسی، دنیا تے اونوں اے دنیا وی نالے مل جاسی تے نال او دی آخرت دا اجر وی جمع۔ اوے پترو ختم شریف دا وقت ہو جاوے تو منگوا لینا، میں تو پتہ نہیں لگتا۔ میں ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے، اللہ اکبر و کبیرہ، جی دے بیٹھے ہو، ہن میری دیر کوئی نہیں، میں تواڈے سامنے اعلان کر دیتا ہے، ماں آکھیا پے شاہ ہوراں دیر کیتی ہے، ہن اگلے شاہیاں دی مرضی ہے، بھاویں ہنے چاہ لے آون تے بھاویں لیٹ لے آون، ہن جیتی لیٹ ہونی انہاں دی طرف ہونی، میرے تے اڑا میں نہ دے، اچھی آکھو ذرا سبحان اللہ۔ ہاں تے جیتی دیر لنگر نہیں آوندا اونی دیر تسی سمجھ سو میں تواڈی جان چھڑ ساں، کوئی نہیں، میں تواڈی جان کوئی نہیں چھڑنی، جیتی دیر لنگر نہیں آوندا، اچھی آخو ذرا سبحان اللہ۔ وہ لنگر دے نام تے ہی بول پو، لنگر کھانی قوم، اچھی آخو سبحان اللہ۔ یہ چنگی شے ہے، کوئی بھڑی شے تھوڑی ہے جڑی بھابیاں دے حق وچ نہیں ہوندی، انہاں دے نصیب نہیں ہوندی، ساڈے نصیب ہوندی۔ رب تعالیٰ دا شکر ہے نا بھائی، یہ چنگی شے ہے جڑی سانوں لبدی ہے، انہاں نوں لبن تے مردار لبن سانوں کیا ضرورت ہے؟ وہ جیاں چیزاں ال جان دی سانوں اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال وہ حلال رزق لبدا ہے، وہ بھی رسول اللہ دے نام دا لبدا ہے، رب دا دتا ہویا لبدا ہے۔ ادھر ویکھ ہن سونیا سنگیا ذرا توجہ فرما، ساڈیاں زندگیاں بھی اسے لے، ساڈی دنیا کماون والے اعمال بھی وہ ساڈے واسطے عبادت بن جانے نے، ساڈے واسطے نیکی بن جانے نے، ساڈے واسطے رحمت بن جانے نے۔ کیسے لے؟ وہ عمر بن خطاب دی سنت ادا کردیاں جیسے لے ساڈی نیت ہوے جے میں جیڑا عمل پیا کرنا رب دی تابعداری واسطے پیا کرنا، رب دی رضا واسطے پیا کرنا، سید عالم صلی اللہ علیہ وسلم دی سنت سمجھ کے پیا کرنا، میں کاروبار تجارت تاں پیا کرنا جو نبی پاک نے تجارت کیتی ہے، میں جانور تاں پیا پالنا جو سید الانبیاء پاک بھی جانوراں نوں پالیا ہے، میں فلاں عمل اس واسطے پہ کرنا جو سید الانبیاء پاک نے بھی اس طرح دا عمل کیتا ہے۔ اور سنگیا جدوں اس نیت نال عمل کرنا شروع کرے گا، ہن اسے لے تیرا دنیا کماون والا عمل بھی وہ تیرے واسطے رحمت بن جانا ہے، رب دی جنت دا سبب بن جانا ہے۔ لیکن اندے واسطے نیت تے ارادہ وہ چنگا کرنا پوسی، تے اے نہ سمجھ بھائی ہن چلو میں پہلے دنیا کما لواں تے مڑ زندگی دے آخری حصے وچ کدھر جا تے چلو توبہ کرساں تے نال موڑ اوتھے رب واسطے بھی جی لیساں، پہلے ہن مینوں مولوی صاحب او جوانو اوراں ویکھو میں تواڈے ال پوے نا، تسی پتہ نہیں کدے لگے جے، میں تواڈے نال لائیاں تساں پتہ نہیں آگا کندے کندے نال لائیاں، ادھر ویکھو ذرا میرے ال توجہ کرو، یہی تو تانوں میں پہ سمجھانا، اے نہ سمجھنا بھائی وقت کوئی بڑا پیا ہے تے بس پہلے جو مکالے ملنے نے اسی مل لویے تے پیچھے مڑ توبہ کرساں تے سیدھے راہ لگ جاساں۔ صوفی جی اوراں ویکھیا جا دی گل چھڈ کے ذرا اوراں میرے ال ویکھیا جے، میری ہر کسی تے نظر ہوندی ہے، تسی آپس وچ لگ سو تے میں تانوں پھڑ کے اوراں سدساں، او تواڈے ال سارے ویکھ سن تے مڑ تانوں ہولی ہولی تھوڑی تھوڑی شرم ہوسی۔
وہ شرمندگی نہ لو تساں اور میرے ال توجہ کرو سیدھی سیدھی گل میری سنو میں تانوں سناؤں پیا دی گپ شپ تسی لاؤندے ہی رہندے جے میں تانوں چنگی گل پہ سناؤں یہ نہ سمجھو کہ کوئی بڑا ساڈے کولے وقت پیا ہے اللہ اکبر و کبیرہ تہاڈی زندگی دا ایک ایک وقت او اتنا ایک ایک منٹ اتنا قیمتی جے آخرت کماون واسطے کہ دنیا دیاں نیتاں تے دنیا دی طلب دیاں نیتاں او کرنا تواڈے واسطے اس نیت کرن دے نال ہی گھٹ ہے تسی سوچو بھائی عمل کرن نال کتنا گھاٹا ہو سی تاں کر کے تانوں ساڈا باہو سلطان نصیحت کردیاں فرماؤندا ہے کہ جو دم غافل سو دم کافر کافر جو دم غافل میاں سو دم کافر سانو مرشد سبق پڑھایا سنیا سخونی تے گئیاں کھل اکھیاں اکھیاں سنیا سخونی تے گئیاں کھل اکھیاں اساں دل مولا ول لایا ہوں کیتی جان حوالے رب دے کیتی جانی حوالے رب دے اسی ایسا عشقی کمایا مرن تھی اگے اسی مر گئے باہو مرن تھی اگے اسی مر گئے باہو تاں مطلبی نو پایا ادھر ویکھو سنگیو دنیا کماون تے ساری زندگی لائی بیٹھے ہیں لیکن آخرت دی قدر سمجھی نہیں کیونکہ جیڑا علم آخرت دی قدر سمجھاون والا سی او لین واسطے اسی ٹرے ہی کوئی نہیں جی تے بیٹھے ہو آپاں تے ٹرے ہاں اس انگریزی بوئے اُتے جڑے دنیا دین والے تے دنیا سکھاون والے تے دنیا دا لالچ دین والے سن اسی قدر ہی صرف دنیا دی سمجھی آخرت دی قدر سمجھی ادھر ویکھ عباسی خلیفہ سی گل بڑی غور نال سنن والی ہے خلیفہ ہارون الرشید عباسی حضرت عباس نبی پاک دے چاچے پاک دی اولاد دے وچوں اے خلیفے سن جڑے عباسی سن ہارون الرشید خلیفہ ہے تے اے اپنی گھر والی محترمہ بی بی زبیدہ خاتون دے نال جا رہا سی دریا دے کنارے کنارے بغداد شہر دے وچ انہاں دا دارالخلافہ سی تے ایتھے دریا دے کنارے تے نال ٹریا جاوے اپنی گھر والی محترمہ دے نال نکلیا تے اگوں بیٹھا خدا دا فقیر حضرت بہلول دانا جنوں پاگل پاگل تے کملا کملا کر کے اگے ہارون الرشید اپنے محل چ کڈیا ہویا سی یہ ہے کون سن حضرت بہلول سید سن حضرت بہلول بیٹھن دریا دے کنارے ٹردیا اتھے رکھ جتے پہلے رکھے سی پتر اتھے ٹھیک سی حضرت بہلول دے کولوں دی گزر ہویا ہارون دا جے میں گزرے آئے تے ادھروں حضرت بہلول آواز لاؤں دے نے
جن جنت دا مکان لینا ہوے او آوے قیمت بھرے تے جنت دا مکان لے لوے تے جنت والے مکاناں دا نقشہ کی بنائی بیٹھے دریا دے کنارے گلی ریت دے نال اے جویں بچے کھیڈن واسطے پیر وچ رکھیا اوتوں تھپ تھپ ریت او نکے نکے سوراخ تے کھڈاں بنا لیندے اس طرح دے مکان نقشے بنا کے بیٹھے نے اے جناب لکیراں مار کے ایک مکان دوسرا مکان تیسرا مکان بنا کے بیٹھے نے جس ویلے گل سنی بی بی زبیدہ خاتون جنت دی طلبگار بی بی آخرت دی قدردان بی بی جس ویلے گل کنا وچ پئی کہن لگی ہارون ذرا سواری تے روکو جدوں سواری روکی زبیدہ سواری تو اتریاں اتر کے جا پہنچیاں فقیر دے نیڑے کہن لگیاں بابا جی مینوں جنت دا مکان چاہیدا ہے جے مینوں جنت دا مکان دے چھوڑو فرمایا پتر قیمت دے کہن لگی بابا کتنی قیمت ہے آپ فرمان لگے تو ایک سکہ بھی دیویں تے دے دے ساں واپس لوٹی ہارون سونے دا سکہ تے دے چا ہارون ہن کون ہارون الرشید جڑا تنے تنہا کلا حکمران خلیفہ عباسی ادھی دنیا اتے کلا حکمران تے ساری دنیا دا سپر پاور تو سیدھا سپر پاور صرف امریکہ ہی نہیں ویکھیا تے سنیا تانوں کی پتہ اسلام دیاں حکومتاں دا ہائے ہائے وہ ایک شاعر نے بڑا نا دکھی جائے انداز دے وچ گل کیتی ہے وہ آکھدا ہے دنیا بہت ہی تنگ مسلمان پہ ہو گئی دنیا بہت ہی تنگ مسلمان پہ ہو گئی فاروق کے زمانے کا فاروق کے زمانے کا نقشہ اٹھا کے لا فاروق کے زمانے کا نقشہ اٹھا کے یہودی دی کی اوقات ہے اترے دی جڑا آکھے اسرائیل اے فلسطین دا علاقہ میرا ہے ایران دی کی اوقات ہے جڑا آکھے علاقہ میرا ہے عرباں دی کی اوقات ہے کہ آکھن حجاز ساتھ ہے خبردار یہ سارا علاقہ اسلام کا تھا جو اسلام کے خدمت گزار تھے وہی یہاں کے حکمران تھے یہ نا مراد یہودی عیسائی تے جتیاں چک کے تے لنگ گئے سن سمندر بھی پار اج جڑے آن کے ایتھے قبضے مارن ڈے نے تے علاقیاں دے اوتے لٹن ڈے نے تے مسلماناں نو قتل کرن ڈے نے خبردار یہ کسی کی ضرورت اور اوقات نہیں یہ سارا تو اسلام کی وراثت اور اسلام کی میراث تھا یہ اسلام کی ملکیت تھا کیوں اسلام رب دا تے دنیا بھی تو ماما لگنا ہے زمیناں دا خیر سونے ادھر گل نوں ذرا سمجھنا ہن کون حکمران عباسی خلیفہ ہارون الرشید ادھی دنیا اوتے جڑی یورپ تک پھیلی ہوئی حکومت ادھروں ہندوستان تک پھیلی ہوئی ادھروں چین تک انج روس تک ہر پاسے پورا بر اعظم ایشیا جڑا ہارون الرشید دے قبضے تے ملک چ سی تے باقی دی ادھروں افریقہ آ گیا اے وی اودی ملک چ ادھروں مصر آ گیا اے وی اودی ملک چ انج سارے علاقے او جناب علی اتنے علاقیاں دے اوتے کلی ہارون الرشید دی حکومت تے باقی ادھی دنیا دے ٹوٹے جڑے سمندراں دے وچ تے ادھر ادھر او پیسن انہاں وچ نکیاں نکیاں بادشاہیاں والے نکے نکے بادشاہ بیٹھے ہوئے سن لیکن انہاں دا بھی حال ایسی ہر ویلے ڈردے سن کدھرے ہارون دی نگاہ جلال نہ اٹھے ساڈا ملک ویران نہ ہو جاوے تو کی ویکھیا تو تے ہن ویکھیا انگریزی چوچیاں نو جڑے تیرے اتباع تے حکومت کردے نے تے آن کے سانو لتر پھیردے نے تے اسی بیچارے اگوں معافیاں منگنے ہاں یہ کوئی دور ویکھن والا یہ کوئی دور ویکھن والا تے نہیں سی نا ویکھن والا تے او دور سی جڑا اسلام دا دور سی ہائے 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 ہن او ایڈا وڈا ادھی دنیا دی بادشاہی دنیا جتھے ویکھنا قیصر دے محل کسرا دے محل جدے قدماں وچ پئے ہون خزانے جنہاں دے قدماں وچ پئے ہون او کیڈے ک بادشاہ تے کیڈے ک او حکمران ہون گے ہن اون دے کولوں بیگم ٹر پئی ایک سکہ تا دے توجہ نے وہ سیانے آکھدے نے بھئی وہ ایک بندہ جڑا نا جی کو منگتا تے منگن واسطے کسے سردار کولوں آ گیا سردار کولوں آن تے اس منگیا اس آکھیا سردار اللہ دے نام تے 1 روپیہ تے دے او اگوں بولیا سکھوئے اور تو فلانے کولوں بھی 1 منگے فلانے کولوں بھی 1 منگے فلانے کولوں بھی 1 منگے میرے کولوں بھی 1 منگتے میری توہین پہ کرنا میں تے بڑا بادشاہ تے میں بڑا سردار تے چودھری وہ گون منگتا بھی بڑا سیانا سی اس آکھیا سائیں ٹھیک ہے مڑ تو بہت وڈی شان والا ہے
تے مڑ کو 5-7 کلے زمین تھا دے. وہ اگوں ہن جسے انہیں ویکھیا بھائی انہیں تو سارا کچھ منگ لیا تھی اتنا تو میں دے نہیں سکتا. اوے میری اوقات ویکھ کے منگدا پہ آدھی اوقات بھی ویکھ کے منگ. انہوں گھر والی محترمہ آکھیا ہارون رشید نو سونے دا سکہ تا دے. اس کوئی بھی گل کیتے ہیں بغیر انہیں تھیلی اگوں چکیتی کیوں ملکہ عالیہ بیگم محترم میں. ساڈے ارگے بیچارے پورا گھر چاہتے اگوں کیتی لائے سرکار تو کیویں راضی کیویں ہونی ہے. تے مڑو تے ہارون رشید دی بیگم محترمہ سی انہیں مننا ہی سی بیچارے نے. انہیں اگوں چکیتا انہیں بچوں ایک سکہ چاہیاں تے جا کے دیتا بابے نو. اے لا بابا میں جنت دا مکان تا دے. بابے ہاتھ چاہیے کہ ساری سوچڑی ہوئے ای پھڑ کے نہ تے ای نشان چمارے ہو سو بھائی آیا والا مکان زبیدہ اے جنت چ تیرا ہی. زبیدہ واپس مڑی تے جناب سواری تے بیٹھی ہارون ٹریا نال زبیدہ دی سواری ٹری ٹرتے ہر کوئی آدھے گھر. ہن جسے واپس چلے نا تے بابے تو ہو گئے تھوڑے جے دوریڈے تے جا کے جویں نہیں میاں بیوی آپس وچ ہاسا مذاق کردے نو او چاکی لگ پیا. سمجھ دے نو چاک کرنا ہاسا کرنا مذاق کرنا. او ہارون رشید چاکی لگ پیا آندا جا چھلی آئی کھڑیاں جنت والا مکان لائے تے ریت دے مکان بنا تے بیٹھا بابا تے سونے دا سکہ اتوں کیتا کی ایشوں بھئی میں تینوں پھڑایا ہے تو سونے دا سکہ لیا ہے تے لائے کے دیتا ہی بابے نو بھی اللہ بابا سونے دا سکہ لائے لے. تے اگو بابا کیڈی سیانی بلا ہا انہیں وہ سکہ ہاتھ چ پھڑیا ہے تے واندا دریا پیا وگدا تیز پانی چلا تے ماریا سو تے آدھ وچکار جا پیا بھئی نہ سکہ میرے کم دا نہ تیرے کم دا نہ بابے دے کم دا نہ کسی اور غریب دے کم دا. او ماریا سو چلا تے نہ لبھے تے نہ کسی دے کم آوے کسی غریب نو دیویں تے چلو کئی دیہڑیاں دا ٹکر بن جاوے ہوندا. دتا ہی تے او چھے بندے نو جنہیں چلا دریا وچ ماریا ہے. ہن اے گل کیتی اس فقیر دے کان جن دے کان رب سونا آدھی قدرت نال آدھی قدرت نو او دے کان بنا دے وے آدھی قدرت نو او دی زبان بنا دے وے آدھی قدرت نو اتنا جناب اس فقیر دے قریب چکرے بھئی جویں او دا ارادہ کرے اوویں ہی کردا رہے. جس لے اے شان رب بخش دیندا ہے تے مڑ نیڑے تے دور والیاں گلاں دا رولا. ہارون الرشید گھر ٹر گیا. جیسے گھر ٹریا وے رات سو گیا وے عشاء نماز پڑھ کے ستا ہے اپنی چار پائی تے جیسے تہجد دا ویلا ہویا ہن جنت دی طلبگار بی بی ایویں نہیں بندی او جنت دی قدردان بی بی. چلو بابے کولوں جنت دا مکان تے لے لیا تے ہن ستی رواں تے موجاں مارا انج طلبگار جنت دا نہیں بندا بلکہ جنت دی طلبگار بی بی جیسے تہجد دا ویلا ہویا اس ویلے اٹھ کے وضو کیتا وضو کر کے جناب علی کھڑی ہو گئی مصلی تے کھڑی نماز پہ پڑھ دی ہے. اتنی دیر ہارون الرشید اٹھیا پر بناوندا جیا اٹھیا پریشان جیا اٹھیا تے اچانک جناب اکھاں وچوں اتھرو چل پئے تے جتھے زبیدہ نماز پہ پڑھ دی سی ہارون ٹردیاں آئے. زبیدہ ویکھیا سلام پھیر کے ہارون دی حالت غیر ہو گئی ہے. کہن لگی سرتاج من کی پریشانی لگ گئی ہے. کہن لگیا ہارون اے زبیدہ میں تے اجڑ گیا میں تے برباد ہو گیا مر گیا تھا تے کہندی کیوں کی ہویا آکھدا خواب وچ ویکھیا ہے میں خواب وچ ویکھیا جو جنت دی سیر کرنا واسطے رب اجازت چ دتی ہے. میں ویکھیا جنت دے وچ وڑ کے جنت دے محلات تے جنت دے آب و ہوا تے جنت دے کمالات نو ویکھدیاں ٹردیاں ایک مکان کول آیا جدے اوتے تیرا نام لکھیا سی زبیدہ خاتون دا مکان. میں ویکھیا میں آکھیا یہ تے میری گھر والی دا مکان ہے. میں اس واسطے او دے دروازے دے قریب آیا اگوں دربان کھڑوتے سن فرشتے اگوں دربان کھڑے سن انہاں دھکے مار پیچھے کیتا چل جا اپنا مکان لب. میں آکھیا یار میری گھر والی دا مکان ہے اگوں آکھدے نے جا گھر والی دا مکان وی تاں مل سی جے اپنا مکان جنت چوسی جے تیرا ٹھکانہ جہنم وچ ہویا تے پھر اے گھر والی وی تینوں نہیں ملنی الٹا کسے نیک نال اے دا نکاح کر دتا جان تینوں مکان وی نہیں ملنا تے گھر والی وی نہیں ملنی کیونکہ گھر والی جنتن جے مرد دوزخی بنیا تے پھر انہاں دا نکاح دنیا والا کم نہیں ہونا. پہلے جا کے جنت وچ اپنا مکان تلاش کر. آکھے میں لب پوری جنت ادھر ادھر نشیاں دوڑیاں تاکہ ویکھاں تے صحیح لیکن مینوں میرا مکان نظر نہیں آیا. میں واپس مڑ کے پوچھیا فرشتے کولوں یا دربان کولوں اے دس زبیدہ نو کیڑی نیکی دے بدلے ملیا کیونکہ حالے میں جینا وا کوئی نیکی کر لئی سا تے نیکی کر کے اے مکان لے لواں گا. جیسے مڑیاں تے پوچھیا کہن لگے زبیدہ دیاں نیکیاں دا اجر رب وکھرا دین لیکن اے تے او مکان جڑا اللہ دے فقیر دتا سی
یہ فقیر دا دتا ہوا مکان ہے سائیں، وہ دی عملہ والا نہیں، عملہ نال ہور انہوں اجر بتھیرا ملنا ہے، وہ بعد وچ ملنا ہے۔ اے اوہی ہوئے جڑا حضرت بہلول نے دتا ہے۔ بس میں جسے آ گل سنی ہے تو بڑبڑا کے اٹھیا، میں تو مر گیا تھا تے پریشان ہو کے اٹھیا، اس واسطے جاگ آئیے تے پریشان اس واسطے ہاں بھئی میں تے اس فقیر نو الٹا چاک کر بیٹھا، گل تو تیرے نال پہ کردا ہا، لیکن گل او دے تائیں بھی تے اے نتیجہ میں تو ویکھی کھڑا، رب میں نتیجہ چا وکھایا، مر گیا تھا تے ہن جنت لینی ہے، ہن کی کراں؟ اس آکھیا کوئی گل نہیں، فقیر بڑے نرم دل ہوندے نے، تو معافی مانگو معاف کر دے سی۔ ہارون الرشید کہنے لگے اچھا ٹھیک ہے، ہن فوراً نماز اٹھیا، انہیں نماز تہجد پڑھی، وقت فجر دا ہویا، فجر پڑھ کے اور نکلیا باہر، آیا آن کے درباناں نو غلاماں نو اپنے سپاہیاں نو آکھیا فوراً نکلو جا کے حضرت بہلول نو لبھنا شروع کرو، لبو تے دسو کتھے بیٹھا ہے، بلاونا نہیں، پکڑ کے لے آونا نہیں، بلکہ مینوں آن کے دسنا ہے جو کتھے بیٹھا ہے، اوتھے جاواں گا، جا کے میں خود ملاں گا، خود جاواں گا، اودی بے ادبی نہیں کرنی، جاؤ تلاش کرو۔ تلاش شروع کر دیتی۔ ہارون الرشید جیسے اڈی کے آج گھنٹہ 2 گھنٹے 4 گھنٹے نہیں ملیا، اے جناب پچھوں ہارون بھی نکل پیا وے تاکہ تلاش کرنا، تلاش کر کے آمان ٹریا نکلیا، تلاش کردیاں رات ہو گئی، رات بھی راہی گزر گئی، اگلا دن آ گیا، تلاش کردیاں نہ چنگا روٹی لگ دی ہے نہ پانی لگ دا ہے، خدمت گزار آخ دن سائیں تھک گئے ہو سو آرام کر لو، لیکن جنت دے مکان ایک مکان دا طلبگار بنیا ہے ہارون الرشید، نہ دن آرام آؤں دے نہ رات آرام آؤں دے، فقیر بھی پھر او دی طلب دی امتحان لے رہا سی، انتہا ویکھ رہا سی، حتیٰ کہ پورا ہفتہ گزر گیا، نہ دن ستا نہ رات، لقمہ لیا تا لیا نہیں تے نہ صحیح، پانی دا گھٹ پیتا تے پیتا نہیں تے نہ صحیح، پورا ہفتہ گزر گیا وے۔ 8ویں دیار ہارون الرشید جیسے لے جو تلاش آستے نکلے آئے تے ٹردہ او صحیح تھاں تے آیا ہے جتھے پہلی وار ویکھیا سی، اوتھے ہی بیٹھا ہے بہلول دا نا، جیسے لے ویکھیا تے کہن لگیا سرکار کیڑیاں شاناں والا ہیں، ویکھ کیڑے مقام والا، میں لب دنیا دا حکمران تیری تلاش چ، لیکن تیری تلاش پوری ہون جا کے ہوئی، تو مرضی دا مالک ہے، لبھیں تا لب جاویں، نہ لبھیں تا نہ لبھیں۔ وہ کہن لگیا میری دنیا دے حکمران نو میں فقیر دی لوڑ کیویں پے گئی؟ بابا ایڈیاں عاجزیاں نہ کر، میں آپ اکھاں نال ویکھ کے آیا، میں خواب سارا کچھ ویکھ بیٹھا، اس واسطے ہن مینوں والا مکان جنت والا دے۔ ہارون الرشید جواب جیسے دیندا ہے، اگوں بہلول فرمان لگے، فرمایا جنت دے مکان دی قیمت لگ دی ہے، تو قیمت بھر چا مکان لے لے۔ سائیں کی قیمت دیواں انہاں سکیاں دی بھری چنگی موٹی تکڑی تھیلی، چھوٹی تھیلی وڈی تھیلی، جو گنتی دے حساب نال اس دور وچ تھیلیاں بڑیاں ہوندیاں سن بھئی او گنتے وچ پا لیندے ہن، لہذا او وڈی تھیلی سونے دے سکیاں دی بھری ہوئی چاں تے سرکار ہے سارے ہی لے لو، با جنت دا مکان پیا جا۔ فقیر بے نیازی نال منہ پراں کر لیا، اس آکھیا پراں لے جا، یہ کی بلا ہے، قیمت پوری بھرنی پوسی سائیں۔ بابا ہن دس کی قیمت ہو گئی ہے، تیرے کول بھری نہیں جانی، جیندے بیٹھو۔ بابا میں دنیا دا سپر پاور حکمران، ادھی دنیا میری بادشاہی ہے، نہ ایران وکھرا ہے، نہ عراق وکھرا ہے، نہ افغان وکھرا ہے، نہ ہندوستان وکھرا ہے، نہ پاکستان وکھرا ہے، نہ بنگلہ دیش وکھرا ہے، نہ نیپال وکھرا ہے، یہ سارے میرے پیراں وچ پے نے۔ تو حکم کر، تینوں چاہیے کتنا ایک مال ہی کی چاہیے قیمت دے بدلے؟ حضرت بہلول فرماون لگے میاں گل یہ ہے بھئی پوری قیمت تیرے کو دتی تا نہیں جانی، لیکن میں دس دینا۔ آکھے سرکار دسو تا صحیح۔ فرمایا تیری ساری بادشاہی ایدی قیمت پوری نہیں بن سکتی، نال تینوں آدھی جان بھی لکھ کے دیونی پیسی۔ جیندہ پیا میاں، آپ دنیا دی قیمت سنی ہے، جنت دی قیمت ہی سن۔ بابا پچھلے دن تے میری گھر والی نو 1 روپیہ چ دتی کھڑوتا آئی ہیں، وہ ایکو ہفتے وچ ایتھے ریٹ ود گئے، ایڈی مہنگائی تے مریم نواز تے شہباز شریف بھی نہیں کیتی، بابا جیتی تم کتھی کھڑے؟ بھاویں قوم دی رڑی کر دیتی ہے انہاں مہرباناں نے، لیکن اندے باوجود اتنی مہنگائی تے مڑ بھی نہیں ہوئی، ایکو ہفتے وچ 1 روپیہ کتھے تے ساری بادشاہی کتھے؟ فرمایا ہارون ان ڈٹھا سودا کریے تے مڑ قیمت تھوڑی گھنی چل جاندی ہے، جے ویکھتے آویے تے قیمت پوری دیونی پوندی ہے۔ اے نہیں بھئی وپاری طرح تو جا کے تے پاٹھ دا جناب
جواب آئی لک بھی تو پھڑ کے اتنا چاہ کے ویکھ لویں بھی وزن کتا ہے تو موڑ آکھے بھائی نہیں دا ہن 10,000 دینا تے اگلے آکھنا سائیں جتا وزن ہے ہوتی تا دے ان ڈٹھا سودا ہو جاندا تے ہو جاندا او دی زبیدہ دی قسمت سی ہر کسی دی قسمت تے ان ڈٹھا سودا نہیں لوکی سیانے ہیں ویکھ تے کردے نے تو بھی ویکھ تے آیا ہن قیمت پوری نہیں تے چل پھر نکل لب جتھوں لبدی جنت ہارون الرشید گھبرایا جسے ویکھیا فقیر جواب دیتا وے فقیر جنت نہیں دیندا بلکہ اینا کچھ چمنگیا سوں ہن اوہی گل ذہن وچ آئی او جویں تینوں مثال پہلے دتی سی او مثال دتی سی پہلے بھئی اگلے آکھیا اینا کچھ میں نہیں دے سکدا تے پھر اپنی اوقات ویکھ او والی آکڑ تے غرور تے تکبر بادشاہاں والا وڑیا سی اس وجہ نال ہارون الرشید کہن لگیا فقیر میرے کولوں کی منگی جاندا ہے دیواں کہ نہیں واپس مڑیا پریشانی دے حال وچ فقیر کولوں جنت نہیں مل سکی جنت دا مکان نہیں ہو دیتا واپس دوڑدا واپس گھر پہنچیا پریشان وزیراں نو بلایا مشیراں نو بلایا دسو علماء نو بلایا عالمو آ جاؤ مینوں دسو تے صحیح کیا میں بہلول نو اپنی بادشاہی تے اپنی جان دی تے ہلے گل ہی نہیں کیتی صرف بادشاہی دی چلدی پئی ہے کیونکہ بادشاہ دی اوقات لوکی کی سمجھن گے کہ بہلول دی کی تک پئی ہے جو ہارون نو لکھ کے اپنا غلام لے رہا ہے بادشاہی دی گل پہ چل دی بادشاہی دیواں کہ نہ بادشاہی دیواں کہ نہ وزیر آکھدے سائیں او فقیر ہے او جھلا ہے او عقلوں پیدل ہے انہوں تے سمجھی کوئی نہیں اون دے اینی عقل او دی گل جڑی تساں سنا رہے انہاں چکیا سکہ چکیا سونے دا سٹ دتا دریا وچ سائیں جو انہوں قدر دا پتہ ہوندا تے انہوں دریا وچ کیوں سٹدا ایک سکہ سٹیا سو تے تہاڈا کی خیال ہے پوری بادشاہی بچا لئی سی او تے پوری بادشاہی روڑی کھڑا ہو سی عالماں نو پوچھیا بھائی عالموں تساں دسو انہاں آکھیا نا سائیں خلیفہ جڑا ایک واری اسلام دا بن جاندا ہے اون دے ذمے پوری امت دا بھار پے جاندا ہے تے سر تے پیا ہویا بھار موت تو پہلے تک زندگی دے آخری ساہ تک نبھاونا پیندا ہے تے فرض پورا کرنا پیندا ہے تیرے تے فرض ہے اسی کیوں آکھیے آدھے سر تو لا تے بہلول دے سر تے چپا حالانکہ سید تا بہلول بھی ایسی خلیفہ وہ بھی بن سکدا سی لیکن ادھر وے انہاں آکھیا نہیں سائیں تیرے سر تے پے گئی تو ہی نبھا ہن بہلول دا کم نہیں سون مشورے سر نو چڑھ گئی پیڑ جویں آپ جٹ لوگ آکھنے اندر جا تے گھر بیٹھا جناب شام رات گھر والی کولے گیا جس سڑے آدھے حجرے چ کمرے چ آدھے گیا تے جا کے جناب ایک ہوندا ہے سمن تے ایک ہوندا ہے ڈھمن سمن ہوندا ہے سکھ نال تے ڈھمن ہوندا ہے وہ دکھ نال جا کے جس سڑے ڈٹھا ہے گھر والی ویکھا تے سیانی گھر والی ہوے نا تے وہ بندے دے حال طبیعت ویکھتے فوراً پہچان جاندی ہے تے موڑ اس دے مزاج دے مطابق پیش آندی ہے یہ نہ ہوئے بھی بندہ غصے وچ کھلوتا ہوئے تے اگو جاندے ہیں سر فرمائشاں شروع چکرے تو انہیں لا لتر لینا ہے موقع تلاش کر دیا نا سیانیاں بیبیاں موقع ویکھ دیا ہیں بھائی بندے کو مناونی ہے تے کیویں مناونی ہے ہن گھر والی محترمہ انہاں ویکھیا انہاں آکھیا بھائی موڈ ٹھیک نہیں نیڑے ہوئی جاتے سرکار خیر ہے کی بنی سناؤ تے صحیح کوئی دکھ دا علاج ہویا یا نہیں ہارون آکھدا ہے زبیدہ کی دساں بہلول کولے گیاں او شہنشاہ بندہ ہے فقیر آدمی اس پوری بادشاہی منگ لئی نال میری جان ہی منگ لئی تے وزیراں نو میں جان دی تے گل ہی نہیں کیتی میں تے ہلے بادشاہی دی گل کیتی ہے سارے وزیر بھی تے اون دے خلاف فیصلہ دیندے نے سارے مولوی تے عالم بھی اون دے خلاف فیصلہ دیندے نے آندے نا اے کم تو نہیں کر سکدا تے اے کم تو نہیں کر سکدا میں سوچی پیاں بھئی کراں کی تے جاواں کیڑے پاسے بھئی جنت ہی تے لینی ہے کہ نہیں تساں اوے ہسن والے بیلیو مذاق والے لطیفے والے ادھر اورا ویکھیا جے میرے حال نہیں تسی ادھر نہیں ویکھنا ایویں شرمندہ ہو سن تساں اورا میرے حال سارے ویکھیا جے گل مکن لگی ہے اے پلیٹاں پلوٹاں نگے آ گئیاں لنگور والیاں اونچی آکھو سبحان اللہ میں تانوں آکھا بھائی دیر تاں آندی ہے میری کوئی نہیں میں تے گل مکاندا پیا نے اورا ویکھیا جے لنگر موڑی لبسنے میں دعا کرساں اللہ تانوں لنگر وچ شفا دے جے تساں اورا ویکھو اونچی آکھو سبحان اللہ اے لنگر آ گئے اے ویکھ تے گل ہی مک گئی ہن بی بی کہن لگی اے زبیدہ خاتون دے او جملے ترائے ایوئی پوری گل دا نچوڑ نے جیسے ہارون دس لیا نا بھائی مولویاں نے بھی مشورہ اے دیتا ہے تے فلانیاں بھی اے دیتا ہے تے فلانیاں بھی اے دیتا ہے تے ہن میں کراں کی جاواں کیڑے پاسے اس ویلے زبیدہ خاتون نے پہلا جملہ بولیا پہلا سوال پوچھیا استفہامی ہارون الرشید اے دسو بھائی اے بادشاہی کتنی دیر تواڈی ہے ایڈی قیمتی بادشاہی جڑی دیون تو ڈردا پیا تیری کنی دیر ہے شوہر روب نال بولیا او آخدا ہے تو ویکھی تے بیٹھی ہے جگ وچ جیڑا میرے مقابلے وچ آیا میں نیواں اینا کیتا ہے بھی زمین نک نال لا دتی ہے
میرے جیندیاں جی تے کوئی لے نہیں سکدا. اچھا ہارون رشید یہ دس بھائی جیونا کتنی دیر ہے؟ اس لیے اچانک خیال ہو تیرا بھلا ہوئے تو کیڑی گل پوچھدی پئی ہے؟ میں تو سمجھیا بھائی جگ چ باقی لوکی جڑے میرے کو میرے مقابلے چ بادشاہ نے تو وہ گل پہ کرنی ہے، پر تو بڑی گل پہ کرنی ہے. آندا ہے ہارون آخدا ہے زبیدہ جیون دا تے ایک لمحے دا پتہ بھی کوئی نہیں بھی کس ویلے موت آ جاوے. اتنے انبیاء آئے وہ دنیا تو واپس چلے گئے، اولیاء آئے وہ چلے گئے. یہ دنیا کوئی مستقل ٹھکانہ تے ہے نہیں، کل من علیہا فان. اتنے عرش جڑی ہے وہ فانی ہے. وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. اتنے باقی تو صرف رہن والی ذات وحدہ لا شریک دی ہے. لہذا وہ تے ایک لمحے دا بھی پتہ کوئی نہیں. تے آکھن لگی ہارون یہ دا مطلب ہے بھائی یہ تیری بادشاہی بھی مڑ اس ویلے تیری نہیں رانی جس ویلے تو فوت ہو جانا ہے؟ آکھے ہاں. اس آکھیا تے مڑ یہ بادشاہی ہے کتنی دیر دی؟ پتہ نہیں منٹ دی ہے، سیکنڈ دی ہے، کہ جھٹ دی ہے، کہ ادھے دی ہے. یہ جیڑا دیر تیرے کولے ہے میرا تا مشورہ من یہ سستی ہی پراں دے تے جنت لے لے. ہارون نو گل سمجھ آئی تو اس ویلے ہی اٹھیا، انہیں لکھی تحریر لکھ کے تے اپڑ گیا حضرت بہلول کولے. توجہ میرے ال گل مک گئی. حضرت بہلول کولے اپڑ گیا، اتنے تحریر تے کی لکھیا سو اج تو میری ساری حکومت تے بادشاہی او بھی حضرت بہلول دی تے میری جان اے بھی حضرت بہلول دی. اج تو میری جان بھی اندی تے بادشاہی بھی اندی. تے جا تے انج جا تے پیش کردا ہے تلوار اوتھے چٹنگی ہے پیچھے تے جا کے خط لے کے وہ جڑا لکھیا اس سوادا اتنے آدھی مہر لا کے آندا لے سائیں آ لے لے میں لکھ دیتا ہے اج تو جان بھی تیری تے بادشاہی بھی تیری جنت دے. جیسے پھڑی بہلول تے پڑھی تحریر تے پڑھ کے ہن چمڑے دے کاغذ ہوندے سن تے کچیاں سیاہیاں ہوندیاں سن لکھن والیاں. ہن او دے نال لکھا ہویا تحریر پڑھی تے ایویں لکھی ہے بھئی ہارون آکھدا ہے میری جان بھی بہلول دی تے میری بادشاہی بھی بہلول دی، جنت دا مکان ایک دے دے دی مہربانی. ہن او جیسے تحریر پڑھی نا تے ہس پے تے ہس کے چلا تے ماری تے وچ دریا دے. اللہ لوگ بندے ہو سائیں مینوں اگے ہی میرے وزیر آکھدے پئے یہ دریا جیڑی شے آئی ہتھے وہ دریا وچ جانی ہے. دوبارہ لکھ کے دے دینا بھئی کچی سیاہی ہے پانی لگا نہیں تو اتر گیا. سیاہی تو رہی نا. آپ فرماؤن لگے مینوں ہارونے دی لوڑ کوئی نہیں. تو سوچنا بھئی جڑا جنت دے مکان ونڈدا بیٹھا ہے بھلا تیری اتری بادشاہی دی قدر بھی کردا ہے ہو؟ مینوں یہ لوڑ کوئی نہیں. آدھی آدھے کولے ہی رکھ او سائیں جنت دا مکان. فرمایا ہارون اور سڑے آ جاندا تے گل ہور سی. ہن جے سڑے دوبارہ آیا ہے میں تینوں صرف قیمت دسی ہے، ہن مکان میں نہیں دینا، ہن رب ہی دینا ہے. تے سائیں ایتھا رولیا کیوں ہے؟ ایتھے دیار میں تو مصیبت نو پیاریاں تے مینوں کیوں رول گتا ہی؟ فرمایا صرف قرآن دی ایک آیت سکھاونی سی. سناونی ہور ہوندی ہے تے سکھاونی. سناون تے جھٹ لگدا ہے پر سکھاون تے وقت لگدا ہے. ہن سکھا دتی ہے کیڑی آیت؟ پروردگار فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ نے خرید فرما لیاں نے مومناں دیاں جاناں تے انہاں دے مال جنت دے بدلے چ. جنت دے سی تے جان ہی خرید لئی سو، مال ہی خرید لیا سو. ہارون اے مال ہی اپنا نہ سمجھ، جان ہی اپنی نہ سمجھ، بادشاہی اپنی نہ سمجھ، رب دی سمجھ. بادشاہ بھی ٹر جاندا ہے، فقیر بھی ٹر جاندا ہے تے زمین دا ٹکڑا اتنا ہی نصیب ہوندا ہے جتنا قد ہوے. او بھی نصیب والیاں نو نصیب ہوندا ہے، ورنہ کئی تاں پھٹدے نے تے بوٹیاں کھلر جاندیاں. زمین دا ٹکڑا بھی نصیب، کفن دا ٹکڑا بھی نصیب. ذوالقرنین گیا تے تاں وی اون دے ہاتھ ویلے سن تے فقیر گیا تے او دے ہاتھ وی ویلے سن. لبھیا تے کفن دا ٹوٹا کسے نو نصیب نال یا زمین دا ٹکڑا کسے نو نصیب نال، ورنہ کئیاں نو او وی نہیں لبدا. لاشاں اُتے پئیاں ہی سڑ جاندیاں، درندے چیر پھاڑ کے کھا جاندے. لہذا اے حال بھی بن جاندا ہے، سمندراں وچ غرق ہو جاندے. زمین دا ٹکڑا بھی نہیں ملدا. او جھلا اے تیرا نہیں، ایویں لگے ہیں میری زمین، میرے جانور، میرا بینک اکاؤنٹ، میرا پیسہ، میرا فلان، میرا فلان، میرا فلان. کی تیرا ہے. بس آخری شعر عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ. ہے میاں صاحب صحیح حقیقت نو بیان کردیاں فرماؤندے نے مٹی دا تو اس مٹی دا تو تے مٹی ہونئی
تے قاضی بلے بلے مٹی دا تو تے مٹی ہونئی تے قاضی بلے بلے اوے اج مٹی دے تو اتے سجنا تے کل مٹی دے تھلے وے اج مٹی دے تو اتے سجنا تے کل مٹی دے تھلے